جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جی سجنو تے مترو تے بیلیو، اج فیر تہاڈی خدمت چ حاضر ہاں۔ گل ذرا سن کے، گل اوہی ہوندی ہے جیہڑی سنی جاوے، ہے جی۔ تے گل دا مل وی اودوں ہی پیندا جدوں اگے سنن والا ہووے۔ تے کیونکہ سید وارث شاہ نے فرمایا، وارث شاہ دا بولنا بھیت اندر، دانشمند لئی غور ضروری ہے۔ جیہڑے دانشمند آ اوہ غور کردے آ۔ ہن اک عام بڑا مسئلہ چل رہیا، کوئی بھگوان نوں لبھدا پھردا، اسیں اللہ نوں لبھدے پھردے آں، جستجو چ پھردے آں سارے۔ سارے پچھدے آ اوہ کتھے آ، اپنی اپنی بک لئی پھردے آ۔ ساڈے کول قرآن پاک ہیگا، اسیں اوہدے وچوں اک آیت دا ترجمہ، لیکن پنجابی شاعری دے وچ۔ اوہ ایہہ آ، ایہہ چ دسیا گیا وی اوہ ہے کتھے اصل دے وچ۔ گل تے غور کرنا، ضرور غور کرنا اور دیکھنا، فیر پڑچول کرنا۔ غلط ہووے تے فیر کمنٹس وی کریو۔ عرض کیتا جی، نہ مسجد نہ مندر بیٹھی، نہ وچ لاہور جلندھر بیٹھی۔ نہ مسجد نہ مندر بیٹھی، نہ وچ لاہور جلندھر بیٹھی۔ مجنوں ڈھونڈے جنگل بیلے، تے لیلیٰ تیرے اندر بیٹھی۔ لیلیٰ تیرے اندر بیٹھی۔ بہت شکریہ۔